گزشتہ روز سارے ضلع بکھر دے اندر مختلف مقامات دے اوتے 5 بندہ دا قتل کر دیتا ویندا ہے. 3 بندے بکھر شہر دے اندر، ایک بندہ 5 گرائی دے علاقہ دے وچ سگا بھائی اپنے سگے بھائی نو قتل کر دیندا ہے. اللہ اکبر کبیرہ. اسی طرح مٹھو بنڈو دے مقام دے اوتے بھی ایک دوست نو قتل کر دیندا ہے. یار قتل اسا کتنا عام سمجھ گئے ہے اس قتل نو. کیا پتہ ہے کہ حدیث مبارکہ دے اندر اللہ تبارک و تعالی دے پاک قرآن دے اندر اس دی وعید کتنی سخت ہے، اس واسطے کتنا سخت عذاب ہے. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ قیامت دے دن سب تو پہلا فیصلہ قتل دا کیتا ویسی. اللہ اکبر کبیرہ. قتل کتنا بڑا گناہ ہے اس گل تو بندہ اندازہ لا سکتا ہے کہ قیامت دے دن سب تو پہلا فیصلہ قتل دا تھیندا پہ. اللہ اکبر کبیرہ. ایک اور حدیث مبارکہ دے اندر آیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ مومن اتنے تک اپنے دین دے اندر نجات دی حالت اجراندا ہے جتنے تک وہ کہندا خون نہ بہاوے، اتنے تک کہنو قتل نہ کرے. جڑا کہنو قتل کر لیتا اللہ اکبر کبیرہ. اور ایک اور مقام تے ایک اور حدیث مبارکہ دے اندر آیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا کوئی بندہ کسی غیر مسلم شہری نو قتل کریندا ہے اللہ اکبر کبیرہ جنت دی خوشبو تو بھی محروم راسی، جنت دی خوشبو بھی نہ سنگ سکسی. اللہ اکبر کبیرہ. ایسی سخت وعید. اور قرآن پاک سورہ مائدہ دے اندر بھی واضح طور تے آیا. یہ حدیث مبارکہ دا مفہوم بھی ایک بندے دا قتل، ایک انسان دا قتل، پوری انسانیت دا قتل ہے. اللہ تبارک و تعالی سانو اس لعنت دے کولو محفوظ و مامون فرماوے. اللہ تبارک و تعالی دی لعنت ہوندی ہے ایسے لوگاں دے تے چونکہ کبیرہ گناہ ہے یار. اور لوگ غیرت دا نہ لیندے. گزشتہ دنوں دے اندر نور پور دے علاقے دے اندر بھی قتل کر دتا گیا. اسی طرح اگر غیرت دا نہ لے دیتا وجہ میاں اے بھی دین دے اوتے ایک دھبا ہے. غیرت دے معاملے دے وچ بھی دین اجازت نہیں دیندا قتل کرنے وان دی. اللہ اکبر کبیرہ. شرعی عدالت موجود ہے، اسلامی عدالت موجود ہے، اس دے نال رجوع کیتا ونجے. جدوں بھی کوئی بندہ جرم کرے، کوئی گناہ کرے تو اس نو عدالت دے ذریعے اللہ اکبر کبیرہ اس تو روکا ونجے تا اے غلط گل ہے کہ اس نو قتل کر دیتا ونجے. اسلام اس گل دی ہرگز اجازت نہیں دیندا. دعائے مالک کائنات خالق لم یزل رازق ارض السماوات سانو اس لعنت دے کولو محفوظ و مامون فرماوے. بکھر دے امن نو اللہ تبارک و تعالی ایک مرتبہ وت آباد و شاد فرماوے. جزاک اللہ. السلام علیکم.